ذرا سنیا جے علامہ جلال الدین سیوطی دیگر ائمہ کرام دیگر علماء نے اپنی کتاباں میں لکھیا بنی اسرائیل دے اندر 200 سال رب دی نافرمانی کرن والا مر گیا لوگاں نے اٹھا کے روڑی تے سٹ دیتا او جامعہ نظامیہ قمر الاسلام وچ بہن والے ہو غور نال سنیا جے 200 سال جنہیں رب دی نافرمانی کی تھی انہاں نو جنابے والی لوگاں اٹھا کے روڑی تے سٹ دیتا جڑے ویلے روڑی تے سٹیا آواز آئی پیارے موسیٰ جی مولا فرمایا ساڈا ایک یار ساڈا ایک دوست روڑی تے پیا ہوئے یا اللہ تیرا دوست تے روڑی تے تیرا دوست تے روڑی تے فرمایا ضروری تے نہیں کہ یاراں دی سمجھ دوجیاں نو بھی آ جائے ضروری تے نہیں یار دی سمجھ دوجیاں نو بھی آ جائے عرض کیتے یا اللہ تیرا دوست روڑی تک کی میں پیائے آکیا گلہ بادچ کری پہلو جو میں یا نایو کر انہوں ہی اٹھا لے نبی ہو کے اٹھا لے آپ نے جنابے والی اٹھایا موڑے تے رکھیا جڑے ویلے موڑے تے رکھیا او دا حصہ نبی دے سینے نہ لگا آواز آئی ویکھ لے اے میری مرضی آ ویکھ لے اے میری مرضی آ میں روڑیاں تے سٹا دیا میری مرضی ہے میں روڑیاں تو اٹھوا کے نبی دے سینے نہ لوا دیں اے میری مرضی ہے پتہ لگ گیا جے ادھے بھی سمجھ نہ آئی ہوئے تے کان دل و دماغ دے کھول کے سن لیا جے بنی اسرائیل دی اندر جیڑا گناہگار بندہ مر جاندہ سی انہوں دفنایا نہیں سی جاندہ انہوں روڑی تے سٹ دیتا جاندہ سی آوے کملی والے دی نسبت دا کمال گناہ کر دیا مر جائیے اوہ غسل بھی لب جاندہ کفن بھی لب جاندائی قبر بھی لب جاندیا اے نہ سمجھی اے تیری رشتہ داری دا کمال اے نہ سمجھی تیری صورت دا کمال اے آمینہ دے لال دی نسبت دا کمال عرض کیتی یا اللہ اے گناہگار اور میں منو پتہ ہے یا اللہ 200 سال تیری نافرمانی کردہ رہے ہے پر میں منو پتہ ہے یا اللہ پتہ تے تینو سبو بجھئے پر 10 پھر بخشیا کا لیا آکیا منو اے 10 امتی کدہ یا اللہ میرا فرمایا کلمہ کدہ پڑھ دے موسیٰ نے آکیا یا اللہ میرا قوم کیڑی ہے یا اللہ بنی اسرائیل فرمایا امتی بھی تیرا قوم وچ بھی تیری تے کلمہ بھی پڑھے تیرا کتاب بھی پڑھے تیری پر کتاب تیری ہے وچ نام محمد آیا جائے فرمایا جدو میرے حبیب دا نائے ہوندہ ہے انہوں اٹھا کے چپ لیندہ سی اکھان اللہ لیندہ سی سینے اللہ لیندہ سی ایمان تاری دنال دسو امان آئی کلیم اللہ منو ہے دس جڑا کلمہ تیرا پڑے حیا میرے حبیب دے نادہ کرے ان مائیو دے اے پرمل بیکھا یا محمد دے نام کی تے پیار